بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وأنت على كل شيء قدير۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل هاتوا برهانكم إن كنتم صادقين۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال جو خطابات اس احباب نو اصل اندر سنانے مقصود سان کو ہو چکے ہیں، میں انشاءاللہ الرحمن پیغام حق اشتہار دے مطابق چند ایک ضروری گزارشات تواڈے پیش خدمت کر کے اپنی بات ختم کر دیں۔ جڑے ساتھی باہر گلاں کر رہے نے، باہر کھڑے نے، بڑی معذرت اور محبت نہ کہاں گا کہ کسی بھی شے دا اینڈ جڑا نا وہ سونا ہونا چاہیے۔ اندر تشریف لے آؤ، میرے قریب بیٹھو، میں انشاءاللہ تھوڑی سوچ تو پہلے اپنی بات ختم کر دیاں گا۔ میرا دل کرتا ہے کہ میں تھوڑے لیے ایک دعا کراں، چونکہ رسول پاک علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ پاک مسافر دی دعا رد ادھے تے بولو نا، مسافر دی دعا اللہ رد۔ میں دعا کرنا یا الہ العالمین، جتوں تک میری آواز جا رہی ہے اللہ پاک انہاں دے گناہاں نوں نیکیاں اندر تبدیل فرما۔ نری معافی ایک بہت بڑا کمال نہیں، توجہ فرمانا۔ اللہ رحمان رحیم حنان منان ودود غافر غفار غفور، اللہ ساڈا حفی ہے، بڑا ہی پیارا ہے۔ اللہ پاک نے اہل توحید نوں معاف کر ہی دینا، وہ دی رحمت بڑی وسیع ہے، لیکن آج گل توجہ نہ سمجھ لو کہ اسی اللہ پاک دے کولوں میری معافی موفی کوئی نہیں لینی۔ دعائے کریا کرو اللہ پاک ساڈے گناہ بھی نیکیاں بنا دے۔ لگدا تہاڈا ارادہ کوئی اب بولے نہیں نا چاچا جی، آمین ادھیاں بھی نہیں کہ قرآن پاک دا 19واں سپارہ ہے اور سورۃ الفرقان ہے۔ اللہ پاک پتہ کی فرمانے، اللہ پاک فرمانے نے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ کئی بندے پکے پیریں تے سچے دلوں سونے رب کولوں ایہو جی معافی منگ چھڑدے نے، آندے نے یا اللہ کھل کے بھی ہو گئے، لوکے بھی ہو گئے، چھوٹے بھی ہو گئے، بڑے بھی ہو گئے، مالکا نیر مچ گیا، ہن تیرے وال اسی پیار دا پیر چک کے آنا چاہنے ہیں، تے ساڈے نال کیہو جہا سلوک ہوئے گا؟ اللہ فرماندے نے میرے بندے ہو، پیار دا پیر چک کے میرے وال آنا تہاڈا کام ہے، پھر ساڈا پیار بھی ویکھن والا ہوئے گا۔ اسی نرا معاف موف نہیں کران گے، اسی تہاڈی زندگی دے گناہاں نوں لب لب کے چک چک کے اپنی طاقت تے رحمت دے نال نیکیاں اندر تبدیل کر دیں۔ اللہ پاک تانوں حج کرائے۔ اے دھیان نال آمین کہو، اللہ دی قسم قبولیت دا ٹائم ہے، کتے ٹرے نہ جاؤ۔ جنہیں جانا ہے وہ بولے تے توجہ میروار رکھو۔ میں نہیں کہنا آوی محلہ کہوے سبحان اللہ، آوی کہوے، لیکن ہاں نہ کردے رہو، آمین کہندے رہو۔ پتہ نہیں اللہ نے کہہ دی آمین نو آج سن لینا ہے۔ اللہ تو جنہیں جانا ہے وہ بولے بھائی۔ ایویں تسی کہو مول صاحب پہلے تسی دسیا نہیں سی، قبولیت دی گھڑی ہے، 5 گھنٹے تو تسی مسیتے بیٹھے ہو، تے جے مالک نے ہن تہاڈی آمین نہیں سننی تے کدن سننی؟ اس آدھے آج ہوئی جو نے ٹر جانا جے تے صاحب لا لیو، وہ ایت کی فراغت ہے اس دفعہ جان دی۔ دھیان دے نال سارے ساتھی آمین کیا جے۔ اللہ تو انہوں حج کرائے، اللہ تو انہوں عمرے کرائے۔ تقریرہ تو ہی سن لیاں نے، دعا ہی کرنے ہیں، اللہ تو انہوں لیلۃ القدر نصیب کرے۔
جویں رمضان بڑے شوق ذوق نہ گزار دے ہو نا، اللہ اسی طرح تانوں ذی الحجہ دے پہلے 10 دن پوری شوق والی عبادت نال گزارن دی توفیق عطا فرمائے۔ لو جی آ دعا پلے بن لو، مالک نو یہ کہنا ہے کہ مالکہ میں نری معافی کوئی نہیں لینی، اچھی بولو نری معافی، ادھے سوچی پہ گئے نہیں آج تک دے معافی مانگتے یہ کہڑے پاسے پانے لگے مولی صاحب، معافی نری کوئی نہیں لینی مالکہ جدوں تواڈی رحمت اندر یہ آپشن اور سہولت موجود ہے کہ تسی گناہاں نوں نیکیاں سے کنورٹ کر دے ہو تے اسی پھر نری معافی کوئی نہیں لینی۔ اللہ اپنی رحمت دے نال ساڑھے پاپ تے گناہ نیکیاں اندر تبدیل کر۔ یہ دعا چھڑے آجنا، یہ دعا کریا کرو۔ چند دن پہلے میں نے ایک بابا جی نو پوچھیا، میں کہا بزرگو انی عمر ہو گئی ہے، سچ بولے ہو، مسیطے کھلوتے ہو، کدی ایک وری بھی رب نو کیا جے اندروں ہو کے کہ یا اللہ میرے گناہ نیکیاں بنا دے؟ میں نے کہا کاری اللہ دی قسمی کدی نہیں کیا۔ کیا کرو اپنے رب نو؟ ساڑھا رب بڑا ایتھے دے شیطان دی ماں مردی ہے جدو رب نے ہو جے سودے کر دے ہو۔ تو اٹھے گناہ جدو نیکیاں بن دے شیطان ویندہ ہے وہ تے انترا الٹیاں ہی کرتا رہندہ ہے، انہوں تے مرن نو تھا نہیں لب دی۔ اے ہو جے سودا رب نہ ماریا کرو، بالکل ہمتاں بلند رکھو، کدی مایوس نہیں ہونا۔ میں باوضو بیٹھا رب نو گواہ بنا کے کہنا بھائی پھر دے باسیو تہاڈا رب وڈے تو وڈے گناہ نو وڈے تو وڈی نیکی اندر بھی تبدیل کرن اندر پورا قادر قدیر تے مقتدر۔ اللہ ساڑھے گناہ نیکیاں بنا دے۔ یا اللہ انہاں نے میری ضد کوئی نہیں، بندے بڑے پیارے نے جڑے بول دے نے انہاں دے بھی بنا دے، جڑے نہیں بول دے اللہ انہاں دے بھی بنا دے۔ دوسری دعا میں تو اڈے لیے کرنی ہے، بخاری شریف سے روایت ہے، نبی پاک فرماندے نے من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا يتمثل فی صورتی۔ نبی علیہ السلام نے فرمایا کہ مسلمانہ واسطے میری خواب اندر زیارت یہ برحق ہے۔ خواب اندر سونے دی زیارت، بولو خواب اندر سونے دی زیارت۔ یار ایک دعا کریا کرو ہاں کلے بے کے، یا اللہ میں نبی علیہ السلام نو کھانے نہیں کھلا سکیا، ناشتے نہیں کرا سکیا، سونے نہ جہاد نہیں کر سکیا، سونے پیچھے نمازہ نہیں پڑھ سکیا، سونے نبی پاک نہ سفر نہیں کر سکیا، آپ دے چہرے دا دیدار کر کے سینے ٹھنڈ نہیں پا سکیا۔ اے تے شانہ لے گئے ابو بکر، اے تے شانہ لے گئے حسن و حسین، اے تے شانہ لے گئے حضرت اسامہ، سیدہ فاطمہ، صحابہ و صحابیہ۔ یا اللہ میں بڑا اداس لگا پھرنا، پر ایک گالے بخاری چ نبی پاک نے فرمایا کہ شیطان میری شکل و صورت اختیار نہیں کرتا۔ یا اللہ میں جڈا بھی گندا ہاں، جنہ بھی ماڑا ہاں، شرک تے نہیں کرتا، بدعت نہیں کرتا۔ اللہ اپنی خاص رحمت تے توفیق نال مینوں خواب اندر حبیب پاک دی سچی زیارت نصیب فرما۔ اور یا دعا کریا کرو۔ میں حضرت انس دے بارے حلیت الاولیاء اندر اور سیر و علام نبلاء اندر پڑھیا ہے، اور نبی علیہ السلام تو بعد 50-60 سال تو ہوتے زندہ رہنے۔ حضرت انس فرماندے نے میں رب نو گواہ بنا کے کہنا سونے نبی پاک دے دنیا تو جان تو بعد میری زندگی دی کو ایک رات بھی ایسی نہیں جس رات اندر اللہ نے خواب اندر منو حبیب پاک دی زیارت نصیب نہ کی تھی۔ پرابلم ہے ساڈا اس پاسے دھیان نہیں، گناہاں نو نیکیاں بنا نال ساڈا دھیان ہے فیس بک وال، واٹس ایپ وال، ادھر ہے ساڈا دھیان نہ میرے بھائیو، بالخصوص میرے جوانوں۔ اللہ ساڈے گناہ نیکیاں بنا، اللہ سانو حبیب پاک دی زیارت نصیب فرما۔ ویسے کلے بہ کے سوچیا جی اے دعا دعویٰ تے ہی بڑا کرنے ہیں، ہاتھ چکن دی لوڑ نہیں، سر لاؤن دی لوڑ نہیں۔ کلے سون لگے سوچیو کہ فیصلہ آباد تو مولوی آیا سی تے سوال بڑا کر گیا، کنی کوری رو کے رب نو آکھیا جی یا اللہ سونے دی زیارت کرا دے۔ مینوں کئی لوگ آندے نے شیخ صاحب ادوی کارڈ شارڈ بڑے بنتے رہندے ہو، دعاواں شعاواں بڑیاں دیندے رہندے ہو، کوئی ذکر دسو، میں نجائز تعلق نہیں رکھنا چاہتا، میں حرام نہیں کرنا چاہتا، میں بڑا ناتا توتا پاک صاف رہ کے اپنے رب نو ملنا چاہنا، تو مینوں کوئی ذکر دس دیو۔ میں کہنا ذکراں دے فائدے اپنی جگہ تے نے، تسی ایک دعا تنہائی چ شروع کر دیو کہ اللہ پاک منو خواب اندر حبیب پاک دی سچی زیارت دے دے، دعا شروع کر دیو۔ اے قبول ہوئے نہ ہوئے اے اللہ کا مسئلہ ہے، اے پاک دے معصوم دعا قبول ہوئے نہ ہوئے اے
الگ مسئلہ ہے. جیڑا بندہ یہ دعا کردا ہے نا اس دعا انی طاقت تے قوت تے مقناطیسیت تے انی تاثیر ہے. اے دعا تنہائی چ منگن دی برکت دی وجہ تو اللہ اپنے بندے نو درجنوں گناہاں تو محفوظ فرما لیندا ہے. یار میں تو انہوں پوچھنا مینوں جواب دیو. اصل جنا میرا گلا خراب ہے, ایک دو تقریراں کر کے میں آیا, ویسے بھی مینوں بخار ہے, لیکن بھار تھوڑا جہا ونڈ لیے, ادھا ک بھار ونڈ دے رہے ہو, ہاں نہ ذرا کر دے رہے ہو, تاکہ میں 1.5 گھنٹہ پونے 2 گھنٹے دی جڑی گفتگو ہے نا وہ 35-40 منٹاں ہی ختم کر دیں. اب پونے 2 گھنٹے کا کلاک نو 1 گھنٹہ ہے نہیں. انشاءاللہ زیادہ تو زیادہ نا آپ بڑی چھیتی دعا کر دینی ہے. لو جی احباب گرامی قدر, مینوں سچی گل دسیو, جیڑا بندہ رو رو کے آندا یا اللہ نبی علیہ السلام دی زیارت دے دے, نبی علیہ السلام دی زیارت دے دے, کنڈا لا کے جدوں بغیرتی کردا ہے, چبڑا ماردا ہے, وہ اندروں آواز آندی ہے کہ نہیں آندی؟ جھوٹے جان دیے دعاواں کی کرنا ہے تے حرکتاں کی کرنا ہے. یا وہ دعاواں چھڑ دے یا حرکتاں چھڑ دے. رتی بھی ایمان دی ہوئے نا اے دعا بند دا کام دیندی جے گناہاں دے درمیان 4 دن کر کے دیکھو. تیسری دعا میں تو اڈلی کرنا, اللہ اے جننے بیٹھے نے انہوں نے بغیر کسے بریک تو, بغیر کسے سٹاپ تو, تے بغیر کسے ٹول پلازے تو ڈائریکٹ اللہ اپنی جنت دا داخلہ عطا کر دے. تانوں ایک حدیث سنانا, اے مشکات اندر بھی ہے, صحیح ابن حبان اندر بھی ہے, تے حدیث بھی ٹھیک ہے ماشاءاللہ. حدیث پتہ کی ہے؟ العبد المومن, مومن بندہ جڑا پانچ ٹائم دی نماز پڑھدا ہے, جڑا دیانتدار ہے, جڑا صلہ رحمی کردا ہے. نبی پاک نے فرمایا 50,000 سال دا جڑا دن ہوئے گا نا کصلاۃ المکتوبہ یصلیھا فی الدنیا, 50,000 سال دا دن اللہ سچے مومن بندے واسطے ایڈا آسان تے چھوٹا کر دین گے جنی کہ دیر چو دنیا دے فرض نماز نہیں سی پڑھ لیندا, جنی کی دیر جے او فجر نہیں سی پڑھ لیندا, زور اثر مغرب عشاء نہیں سی پڑھ لیندا. فرمایا جنہیں رب دی خاطر تکے کھاتے ہونگے نا, حق دی خاطر صلہ رحمی دیانتداری نمازاں, اللہ نے انہوں دکھاں دیاں چکلیاں جو پیس کے رکھے ہیں اور رب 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 کرتا رہے ہیں, حمد کرتا رہے ہیں. فرمایا 50,000 سال دا دن اللہ اس بندے واسطے فرض نماز جنہ آسان تے چھوٹا کر کے فی الفور اللہ پاک اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرما دیں گے. لو جی قبولیت دی کڑی جے نا پہ جانا جے, میں دعا کر لگا جے دھیان نہ بولے ہو, اللہ ساڈا نام ہی انہاں لوگاں چ پا دے, اللہ ساڈا نام ہی انہاں لوگاں چ پا دے. میں دے پچھلے جمعے دعا کرائی اپنی مسجد میں, میں کہا مالکا اسی تے تیرے پیار دے بڑے عادی ہو گئے ہیں, تے اللہ پاک تیرے پیار نال ہی سارے معاملے دنیا دے کر رہے ہیں, تے قیامت والے دن بھی ہو جا پیار کر چھڑیو ساڈے نال. سانو پتہ ہی ادوں لگے جدوں ہی جنت الفردوس دی فرنٹ سیٹ تے جا کے بیٹھ جی. اللہ قیامت دے تکیاں تو بچا لے. لو جی پیغام حق کانفرنس ہے ماشاءاللہ, تسی 3 علماء کرام نو سن کے جانا ہے. چوتھا میں طالب علم بیان کر رہے ہیں. تو انہوں جو دن چڑھے کو بندہ پوچھے کہ یار تسی حق دے جے, تے تو اڈے حق دے ہون دی تو اڈے کو دلیل کی ہے؟ کوئی بندہ اگر تو اڈے کو سوال کرے کہ تسی حق دے ہو, تے تو اڈے کو حق دے ہون دی دلیل کی ہے؟ تے تسی نا او دے کولوں میں بیٹا چھڑ دے تھلے راہ 2 منٹ. تو اڈے کول دلیل کی ہے تسی حق دے ہو؟ تسی میرے بھائی او دے سامنے کرنیاں نے گلاں 4. کنیاں؟ ہولی بولے ہو. تو ہم دسیا بھی ہے کہ گڑا میرا خراب ہے, تہاڈا خراب نہیں. تسی کنیاں گلاں کرنیاں نے؟ پھر بولو. سب تو پہلی گل تسی پتہ کی کرنی ہے کہ اسی حق تے اس واسطے ہیں, اسی پیغام حق کانفرنس اس لیے کرانے ہیں. ساڈے اہل حق ہون دی پہلی دلیل ہے کہ جیڑی توحید اللہ پاک نے قرآن چ بیان کیتی ہے نا, جیڑی توحید نبی پاک نے مکے تے مدینے چ بیان کیتی ہے نا, جیڑی قرآنی توحید ہے نا, جیڑی نبوی توحید ہے نا, اسی او توحید من کے بیٹھے ہیں. او توحید ہی اسی لوگاں نو سنانے ہیں. گونگا تاڑے جو چپ روے, منکر چپ روے, جے دے منہ چ زبان ہے نا او دی گواہی میرے تک آنی چاہی دیئے. ذرا اچھی بولے ہو. اسی قرآنی تے نبوی توحید اندر کوئی خرابی کیتی ویکھ لیو, پھر ڈر کا دا تانوں. اسی قرآنی تے نبوی توحید اندر کوئی خرابی کیتی. میں گل کھلار کے کرنا تھوڑی جی, اماندار نہ دسو اسی کوئی دربار بنایا, مزار بنایا, اسی قبران دی کمائی کھا دی؟ ویکھ لیو. اسی قبران نو ملہ بنایا,
اسی رب تو علاوہ کسی نو غوث اعظم آندے، اسی رب تو علاوہ غیر دی نظر و نیاز دیندے، اسی چھلے کڑے دھاگے دیندے، اسی ستاریاں دی پوجا کر دے. تاڑے ملک ستاریاں دی پوجا بھی ہو رہی ہے. کالج دے لڑکے تے لڑکیاں لیٹر لکھ دے نے، کو بدل شاہ پتہ نہیں کیڑے شاہ اخباراں نے بٹھائے نے، مینوں تے یہودی تے ہندو لگ دے نے، مسلمان تے کام کر ہی نہیں سکتا. اور نوجوان لڑکے لڑکیاں پتہ کی لکھ کے گل دے نے، یہ میرا نیم ہے، یہ میری ماما کا نیم ہے، یہ میرے پاپا کا نیم ہے، یہ میری برتھ ڈے ہے، یہ میری ایج ہے، مجھے بتایا جائے کہ میرے مقدر کا ستارہ کون سا ہے. وہ گو شاہ ہونی دس دے نے، تیرے مقدر دا ستارہ فلانا ہے، فلاں سانے ہی تیری شادی ہوئے گی، فلاں سانے ہی تیرے منڈا ہوئے گا، فلاں سانے جڑا تیری غمی دا سانے، فلاں سال تیری خوشی دا سانے. اور میں کہنا جے تسی ستارے ہی پوجنے سن پھر رب دے قرآن دے آن دا کی فائدہ. اور پیغام حق سننے والو، اللہ پاک نے سانو حق دا علم بردار بنایا ہے. اسی اہل حق کا کیوں؟ میں کم علم ہو سکنا، کم عمل ہو سکنا، اور ہاں کمزور ہاں، اور کوئی شک نہیں ساڑھے کمی کتائی ہو سکتی ہے، لیکن اللہ سی تیرا شکر ادا کرنے ہاں تسی سانو اپنی نازل کردہ توحید دا اپنی زمین تے پہرے دار بنا دیتا. اور جاؤ کسے بھی پہلو نہ ساڑھی توحید چیک کرو. اسی رب نے شرک نہیں جے کر دے. ساڑھے بزرگ بیماریاں اندر، پریشانیاں اندر، کئی بے اولاد بیمار مکروز ٹور جاندے نے. امان در نہ دسو کسے درتے جا کے گردن چکان دے، شرکیہ طویل چھلے کھڑے پاندے. اچھا میں ویسے تو ایک سوال کرنا ہے، جواب تسی دینا ہے. اندنی قبران تے جاؤ اتھے جا کے دعا کرو رب منڈے دیندہ ہے، رب صحت دیندہ ہے، رب اولاد دیندہ ہے. یار حضرت آدم تو بعد آئے حضرت نوح، حضرت نوح تو بعد آئے ابراہیم، ابراہیم تو بعد انبیاء آندے رہے عیسیٰ موسیٰ. اماندار نہ دسیو 30 پارے میرے ہاتھ جنے. اللہ پاک نے کسے بھی بعد والے نبی نو پہلے نبی دی قبر تے کلیا. ہوڑی بولے ہو تو مسئلہ بنیا تے میرنا بڑھنا، توڑنا نہیں بڑھنا، اشتہار تے نہ میرا ہے. تو یہ ہاں نہ کر دے رہو انشاءاللہ، انہا ڈر کوئی نہیں. حق دی گال کرن چھ دلیل نہ گال کرن چھ کڑی کو رجالی گال لے. بعد والے نبی نو اللہ پاک نے پہلے نبی دی قبر تے کلیا. حضرت ابراہیم علیہ السلام تے کنے دکھ آئے. کدی کیا سی اللہ پاک نے گل سنو ابراہیم کیوں ایڈا پریشان ہے؟ آؤ میرے نبی نوح دی قبر آ، 950 سالے نے میری توحید دی خاطر تکے کھا دے نے، ایڈی پاک میرے نبی دی قبر آ، جائے کہ حلوے دی دیگ لے کے تُوں چڑھاوا چاڑھ دے، تینوں پوت میں دے دیاں گا. کدی اللہ پاک نے، اور سوچو اور لوگوں سوچو اہل حدیثاں دی مخالفت کیوں ہے؟ اہل حق دی مخالفت کیوں ہے؟ اللہ پاک نے کدی حضرت نوح نو حضرت آدم دی قبر تے کلیا، ابراہیم نو حضرت نوح دی قبر تے کلیا، عیسیٰ و موسیٰ نو حضرت یوسف دی قبر تے کلیا. کسے نبی نو اللہ نے کسے نبی دی قبر تے سیز سے اولاد لین لی نہیں کلیا. اسی بھی تو انو اس کام واسطے قبران تے کل دے. دوسری گال سنے ہو، بدر چ نبی پاک دے صحابہ شہید ہوئے. بدری صحابہ سب نالوں زیادہ شان والے نے. یار میری گفتگو ہونا واسطے دے جڑے ڈیریاں تے بہ کے، گلیاں چ بہ کے، دکاناں چ بہ کے کسی نہ کوئی حق دی تے دین دی گل کردے نے. ذرا دلائل تے غور فرمانا. بدری صحابہ دیاں قبراں سب نالوں زیادہ شان والیاں نے. تے بدری صحابہ دیاں قبراں بنن تو بعد نبی پاک کم از کم 8 سال زندہ رہے. کنے سال؟ کم از کم 80 کیس تے نبی پاک کو آئے ہون گے نا. کسے نو مرگی دا دورہ، کسے نو مکروز، کسے دی بیماری. یار ماندار نہ سوچو ہاں جدوں سی توحید بیان کرنے ہو تو بابی سنی جو بندی جھگڑا لے کے بہ جاندے ہو. چھڈو انہاں جھگڑیاں نو، رب نے عقل نہیں دتی. غور کرو ہاں جڑی گل میں کرنا ایدی آس کو میٹرک پاس ہونا ضروری ہے، کوئی ایف اے پاس ہونا ضروری ہے؟ موٹی جی گل ہے کہ بدری صحابہ دیاں قبراں جنہاں نے اسلام دی عزت واسطے سب تو پہلے اپنی جاناں پیش کیتیاں. اماندار نہ دسو انہاں نالوں زیادہ مقدس قبراں کسے اور دیاں ہو سکدیاں نے؟ تے نبی علیہ السلام دے صحابہ درجنوں کیس لے کے آئے. نبی پاک نے کدی کسے صحابی نو کیا سی تینوں رب نے خیر تاں پانی ہے جا 250 کلومیٹر دا سفر کر کے بدر دے صحابہ دیاں قبراں تے ٹر جا، اوتھے جا کے چڑھاوا توں چڑھ، رب تینوں پت دے گا، رب تینوں صحت دے گا. ایماندار نہ دسو نبی پاک نے پورے دورہ نبوت اندر کسے صحابی نو کسے صحابی دی قبر تے کلیا؟ تے آج الحمدللہ کسے وہابی نے بھی کسے نو کسے ولی دی قبر تے کلیا. یار جے قبران دے ذریعے برکت مل دی نا، گل مکان لگا میں تے
تے نبی پاک اپنے صحابہ نو اپنے چاچا حمزہ بن عبد المطلب دی قبر تے ضرور ہی کل دے اور پاکستان کہڑے ولی دی قبر ہے جڑی نبی پاک دے پت دی قبر نالوں زیادہ پاک ہے جڑی قبر نبی پاک دی تھی دی قبر نالوں زیادہ پاک ہے میں صرف تو انہوں وضاحت نہ گل دس رہا ماں دے گوڑے کو بے کے گل نہیں کر رہا سی ڈی بن رہی ہے سنو سمجھو ساڑھے اہل حق ہون دی سب تو بڑی دلیل ہے وے گونج پا دیو تاکہ منہ پتہ لگے تو اسی ستے نہیں اسی گناہگار تے ہووانگے کم علم تے ہووانگے کم عقل تے ہووانگے لیکن اسی اللہ دی توحید اندر کوئی خرابی کی تھی اچھا جنہ دے جنازے ہو گئے جنہ نو کفن پہ گیا جڑے منہ مٹی تھلے چلے گئے تے جڑے عراق سے رہندے نے کتھے رہندے نے حضرت علی دی قبر پاک عراق سے 11ویں والا پیر جنہ نو کیا جاندے نا پیر عبدالقادر جلانی رحمت اللہ علیہ انہاں دا گستاخ لانتی ہے اسی پیر عبدالقادر جلانی رحمت اللہ علیہ نال پیار کرنے ہیں انہاں نو رب دا ولی مننے ہیں محدث مننے ہیں فقیہ مننے ہیں لیکن اسی انہاں نو غوث اعظم مندے ساڈا غوث اعظم کون ہے اچھا یار کڈے ظلم دی گل ہے میں تے کدی کدی سوچنا زمین پھٹ دی کیوں نہیں آسمان گردا کیوں نہیں یہ تے نبی پاک دیاں دعاواں دیاں برکتاں نے نا کہ نبی پاک نے فرمایا سی یا اللہ میری امت تے آنن فانن کوئی عذاب نہ سٹی ورنہ ایک تو بڑا شرک کی ہے جنہ دیاں قبراں عراق اندر نے جڑے نہ اپنے آپ نو غسل دے سکے نہ کفن دے سکے نہ اپنے آپ نو قبر چ رکھ سکے او ہر ویلے سن دے نے ہر کسے دی سن دے نے ڈائریکٹ سن دے نے تے جڑا لا تاخذہ سنۃ ولا نوم دی شان والا ہے وتوکل علی الحی الذی لا یموت دی عظمت والا ہے او لوگاں دی ڈائریکٹ سندا ہی نہیں او ہر ویلے سن دے نے ڈائریکٹ سن دے نے تے رب دے بارے کی آندے نے او ڈائریکٹ سندا ساڈی توحید چیک کرو اللہ دے فضل نال جو توحید قرآن دے 30 پاریاں چھے جو توحید نبی پاک نے مکہ مدینے بیان کیتی ہے ابو بکر تو لے کے آخری صحابی تک جس صحابی نے توحید دا علم اٹھایا ہے اسی اس سے توحید دے علم بردار ہیں اور ساڑھے اہل حق ہون دی سب تو بڑی نشانی یہ وے گونج پا دیو اسی توحید اندر خرابی کیتی نہ خرابی کیتی ہے اگلی گل سنے ہو نہ خرابی کیتی ہے تے نہ کسے نو خرابی کرن دینے ساڑی مخالف صرف اس وجہ تو وہ سمجھ دینے کہ جے ساڑا قبران دا نظام نہ چلیا تے کھاواں گے کتھوں پیاں گے کتھوں اسی اپنے نیکاں دیا قبران نہیں پوچھتے اسی بھکے مر گئے گڑیاں ساڑے کول نے کوٹھیاں ساڑے کول نے الحمدللہ عزت شان مقام سارا کوئی ساڑے کول ہے اسی حلوے تے کھیرہ نہیں کھاندے اسی مر گئے اسی چھلے کڑے تاگے پڑھ کے پھوکا مار کے نہیں دیندے تے کی گل سائے اسی رات نو بھکے سونے لوگوں سوچو لوگوں سمجھو اہل حق ہون دی سب تو بڑی نشانی ہے کہ بندہ قرآنی توحید دا علمبردار بنے نبوی توحید دا علمبردار بنے اچھی بولو سی توحید خرابی کیتی جدو اسی خرابی نہیں نہ کیتی او دو پھر رب دے قرآن نے پتہ کی کیا ہے فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون حق دے بندہ ہوئے جنہیں اپنے ایمان نو ظلم تو بچایا اسلام نو ظلم تو بچایا ہے ظلم دا معنی تھے شرک جنہیں شرک تو بچایا ہے الحمدللہ ساڑھا ایمان شرک تو پاک ساڑھا اسلام شرک تو پاک جڑا بندہ تو انو کوئے نا میں اہل حق ہاں او دی توحید چیک کرو تے جدوں توحید دے معاملے اندر کمی مل جائے جدوں توحید دے معاملے اندر شرک مل جائے او دو پھر تسی کہنا ہے کل ہاتو برہانکم قل ہاتو برہانکم ان کنتم صادقین یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین لو جی میں گلاں تو اڑنا کنیاں کرنیاں نے پہلی گل مکمل ہو گئی اسی توحید چ خرابی کیتی تو انو جو صبح بندہ پوچھے جی پیغام حق کانفرنس سن کے آئے ہو تے رات نو 1:30-2 بجے واپس آئے سو تو اڈے اہل حق ہون دی علامت کی ہے تے دوسری گل کرنی ہے اسی نہ توحید اندر خرابی کیتی ہے تے نہ اسی نبی پاک دی حدیث اندر خرابی کیتی
اچھی بولو اسی حدیث چ خرابی کیتی لگدا تسی گل نہیں سمجھے اسی عقل دی بنیاد تے حدیث دا رد کر دے بولو بولو عقل دی بنیاد تے حدیث دا رد کر دے اسی سائنس دی بنیاد تے حدیث دا رد کر دے اسی امام دی بنیاد تے حدیث دا رد کر دے اسی فقہ دی بنیاد تے حدیث دا رد کر دے ساڈے تے اعتراض کادا ہے اے بھی جرم ہے کہ اسی حدیث دے پہرے دار ہیں یار اے بھی جرم ہے کہ اسی حدیث دے چوکی دار ہیں اسی آنے عقل دی بنیاد تے نبی پاک دی حدیث دا رد نہ کرو اسی آنے سائنس دیاں گلاں کر دے ہو زمین دی گردش دے بارے سورج دے بارے پہلی صدی دا سائنسدان کچھ کہندا ہے موجودہ صدی دا سائنسدان کچھ کہندا ہے آپس اندر تعارض آپس اندر تضاد اچھی بولو اسی عقل دی بنیاد تے حدیث دا رد کیتا اس گل دا تے تانوں پتہ ہے نا کہ عقل دی بنیاد تے سب تو پہلے نبی پاک دی حدیث دا رد کیتا ہے تے ابو جہل نے کیتا ہے کنے کیتا ہے او دے اتھے مر گیا ہے اے دے جرسوم پاکستان چ پتہ نہیں کتھوں آ گئے صحیح حدیث میں تانوں سنانا نبی علیہ السلام معراج دے موقع تے جدوں گئے نبی علیہ السلام نے اللہ دیاں قدرتیاں نشانیاں ویکھیاں ستاں فلکاں دی سیر کیتی جنت جہنم دے نظارے ویکھے مکے آ کے حدیث بیان کیتی ابو جہل دے سامنے میں آ چیزاں ویکھ کے آیا حدیث چاچا جی بیان کیتی تے ابو جہل کہندا میری عقل نہیں مندی میرا دماغ نہیں مندا میرا ذہن نہیں مندا کہ رات دے تھوڑے جے حصے تسی اتنا کچھ کر کے آئے ہو ابو جہل نے عقل دی بنیاد تے حدیث دا رد کیتا ہے وا ابو بکر میں تیری جتی تو جوانی قربان کرا میرے ابو بکر نے جدوں نبی پاک دی حدیث سنی ہے عقل نو پیچھے سٹیا ہے نبی پاک دی حدیث نو گلے دی مالا بنایا ہے اللہ پاک نے میرے ابو بکر نو قیامت تک صدیق اکبر دا لقب عطا کر دیتا ہے اسی عقل دی بنیاد تے حدیث دا رد نہیں جے کر دے سائنس دی بنیاد تے حدیث دا رد نہیں جے کر دے ویسے مینوں دسو اے طلبہ میں ویکھیا بیٹھے نے اسی تے اج تک یہ تانوں آکھیا سی کہ نبی علیہ السلام دی حدیث دے مقابلے تے کسے صحابی دی بھی گل آ جائے تے اچھی بولو مننی تین چار جنے بول دے ہو مننی تابی دی گل آ جائے مننی اچھا اسی کیا سی صحابی دی نہیں مننی تابی دی نہیں مننی وہ کڈا بدبخت بندہ ہوئے جڑا نبی پاک دی صحیح حدیث دے مقابلے تے کسے یہودی تے صحیح سائنسدان دی من کے بیٹھا ہے تو قرآن دی آیتاں تے شک کرنا تو نبی پاک دے صحیح روایتاں تے شک کرنا تے یہودی تے صحیح دی سائنسدان دی تحقیق تے کن دھرنا جدی اج تحقیق کچھ ہے کل تحقیق کچھ ہے آپس اندر تعارض ہے تضاد ہے اس پیغمبر دی حدیث چھڑنا جنہ دے بارے رب دا قرآن کہہ رہے ہیں وَالنَّجْمِ اِذَا هَوَا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى اسی امام تے فقہ دی بنیاد تے حدیث چھڑ دے ورنہ کتاباں نہیں پتہ کی لکھے ہے ادھر بیٹھے ہو ھذا الحدیث صحیح ولکن یخالف مذہبنا اے حدیث بالکل ٹھیک ہے پر اسی نہیں مننی کیوں اے ساڑی فقہ دے خلاف کی لئے اے ساڑی اسی اے ہو جے تندے کر دے بولو اسی اے ہو جے تندے کر دے لو جی میں تو انہا کنیا گلہ کرنی ہے سن اصل جنہا میں ماشاءاللہ 5-7 سال تو ہی کوشش کر رہے ہیں کہ کانفرنساں دا ماحول نا مدرسے آڑا بن جائے کلاس آڑا بن جائے گل سمجھو ہاں نا جے جواب دیو انہوں دیکھو نا میں ایک لے جا کے تقریر کردہ رہا تقریر تو آڑے اتوں ٹپ دی روے تے بوئیں تھاری بانٹ جاندی روے میرے آمدہ کی فیدہ تو آڑے بینڈ دا کی فیدہ میں کنیا گلہ کرنی ہے کنیا ہو گئی نے اسی تو ہی خرابی کیتی جے کیتی جے پھر بھی دسو اسی الحمدللہ تو ہی خرابی کیتی اور اسی حدیث خرابی کیتی ساڑھے اہلِ حق کون دی تیسری نشانی سن لو کوئی بندہ کہے نا میں حق تے ہاں او دی تسی توحید چیک کرو او دی تسی حدیث چیک کرو تے جدوں خرابی نکل آئے او دو کہنا کل ہاتو برہانکم
ان کنتم صادقین یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. آؤ لوگو اہل حق ہون دی تیسری نشانی پیغام حق کانفرنس اندر جو میں پیغام دینا چاہنا. اسی اہل حق ہاں، اسی اہل توحید ہاں، اسی اہل حق ہاں، اسی اہل حدیث ہاں. اور ساڈے اہل حق ہون دی تیسری نشانی نہ توحید اندر خرابی نہ حدیث اندر خرابی تے اللہ دی قسمیں نہ نماز اندر خرابی. اچھی بولو اسی نماز اندر خرابی کی تھی اٹھی لے کے ہو گئے نماز خرابی کی تھی. پھر بولو نماز خرابی کی تھی. ورنہ میں ثابت کرنا کئی چیزاں نماز اپنی مرضی نال واڑیاں گئیاں نے تے کئی چیزاں نماز چوں کٹیاں گئیاں نے. اللہ دی عزت دی قسم اگر میں منبر تے بیٹھ کے ایسیاں درجنوں چیزاں بیان نہ کرا میں مسلک چھوڑ دیاں گا تینوں سونے اندر تول دیاں گا تیرا مسلک قبول کر لوں گا. نماز پڑھن اندر سستی ہو سکتی ہے پر اسی نماز اندر کوئی خرابی کی تھی کوئی چیز نماز جو واڑی اچھی بولو کوئی نماز جو چیز کٹی. اچھا ادھر ویکھیو تو نماز دا رونا روندے ہو خرابی تے اذان تو شروع ہو گئی. اے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ کیڑی بخاری چ لکھیا ہے؟ عبداللہ ابن ام مکتوم میں درود پڑھ دے سن، حضرت بلال پڑھ دے سن، حضرت ابو محذورہ پڑھ دے سن. اے کیڑی بلوغ المرام چ لکھیا ہے؟ میں نے ایک بھائی کہنے لگا تُسی درود دے من کرو. میں کہا کیوں؟ آندھا تُسی اذان تو پہلے نہیں پڑھ دے. میں کہا پھر دے تُسی بھی من کرو. آندھا کیوں؟ میں کہا تُسی تکبیر تو پہلے نہیں پڑھ دے. آندھا تکبیر تو پہلے پڑھنا ثابت نہیں تو میں کہا اذان تو پہلے پڑھنا بھی ثابت نہیں. تکے شاہی کیوں کر دے ہو؟ آندھا ہی تُسی منکر ویکھو کڈی کالی گل کر دے ہو. اوے سانو کتھے تُسی سٹ دے ہو؟ ڈر جاؤ رب کولوں. اسی درود دے منکر درود تے ساڈی زندگی ہے اور درود تے ساڈا ایمان ہے اور درود تے ساڈا اسلام ہے اور درود تے ساڈی محبت ہے. لیکن میرے تیرے درود اندر ایک فرق ہے. تو درود اذان تو پہلے پڑھے ہے اپنی مرضی نہ پڑھے ہے میں بعد چو پڑھے ہے نبی دا حکم سمجھ کے پڑھے ہے. تو اذان تو پہلے پڑھے ہے درود ہو پڑھے ہے جڑا فیصلہ بعد اندر پڑھے ہے. میں اذان تو بعد پڑھے ہے نبی دا حکم من کے پڑھے ہے کہ درود ہو پڑھے ہے جڑا جبریل نے میرے پیغمبر دے سینے سے نازل کیتا ہے. درود تم ہی پڑھنا ہے درود میں بھی پڑھنا پر مینوں اللہ نے اہل حق بنایا ہے. میرے ایک ایک عمل تے دلیل موجود ہے. مینوں آندا جی درود دے من کرو. میں کہا تسی بھی من کرو. آندا جی کیوں؟ میں کہا تسی سجدے چ نہیں پڑھ دے. کتھے نہیں پڑھ دے؟ بولیا جنا کتے گل نہ سمجھ آ جائے. میں کہا تسی سجدے چ نہیں پڑھ دے. آندا دماغ ٹھیک ہے. میں کہا ٹھیک ہے. آندا سجدے سے ثابت نہیں. تو میں کہا پھر اذان تو پہلے بھی ثابت ہے. میں کہا تسی بھی من کرو. کیوں؟ میں کہا رکوع نہیں پڑھ دے. آندا جی رکوع ثابت نہیں. تو اچھی بولو اذان تو پہلے بھی ثابت. اچھا پھر مینوں ایک گل نہیں سمجھ آئی. اچھا اے بھی نماز شے واڑ دتی. ساری نماز عربی چ تے نیت اے کیڑی بخاری چ ہے؟ ساری نماز عربی چ تے نیت. اچھا نماز اینڈ اللہم انت السلام و منک السلام و الیک یرجع السلام. یہ کتھوں آ گیا چیزاں؟ یار ساڈا جرم ہے اسی آنے نبوی نماز پڑھو. نماز دا مسئلہ بڑا حساس جے. حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بندے نے ویکھیا نماز پیا پڑھدا تے پوچھیا کنے عرصے تو نماز پیا پڑھنا ہے؟ آندا منذ 40 ساڑھا 40 سال ہو گئے نے. فرمایا جے ایہو جی نماز پڑھدا مر گیا تے تیری موت کفر تے آئے گی. کیوں نماز جو چیزاں واڑ دے ہو؟ کیوں نماز جو چیزاں کر دے ہو؟ ایک کتاب چھوی ہے نماز و اہل سنہ والجماع. او میں کتاب ساری پڑھی تے او دے جڑیاں پیرانا پیر لان والیاں حدیثاں نے نا او کوئی بھی نہ لکھی. میں اور ٹیلی فون سی میں کتاب تے اینڈ تو کھول کے ٹیلی فون کیتا. میں کہا جی میں بلوغ المرام تو لے کے بخاری تک جیڑی بھی حدیث دی کتاب پڑھی ہے نا او دے چ لکھیا ہے کہ صفحہ انج بناؤ جویں فرشتے اللہ کے بناندے نے تے وچ پیراں دے خلا رہنا چاہیدا. میں کہا اہل سنہ والجماعت دی نماز ہے تے ایدے وچ اے حدیثاں کیوں نہیں؟ تے مینوں پتہ کیوں کی آندا آندا انشاءاللہ اگلے ایڈیشن چ شامل کر لیں گے. اگلے ایڈیشن چ لیکن رب دی قسمیں نہیں کیتیاں. ہویا لے حدیثو ہویا لے حدیثو تسی ساری رات
قیام کر دے رہو نا ایک لت تے کھلو کے اللہ دا شکر نہیں جی ادا کر سکتے اللہ نے توحید دا پہرے دار بنایا نبی دی حدیث دا پہرے دار بنایا تے مدینے والے نبی دی امام دا چوکی دار بنایا اے جے پیغام حق رب اغفر لی بین السجدتین دو سجدے کے درمیان دعا ہے کہ نہیں رکوع توڑ کے ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی ہے کہ نہیں جلسہ استراحت ہے کہ نہیں حضرات عزیز کار چوتھی گل سنو پھر گل ختم کریے جڑا پیغام میں دینا چاہنا اسی اہل حق کیوں اسی توحید اندر خرابی نہیں کیتی حدیث اندر خرابی نہیں کیتی اچھی بولو نماز اندر خرابی جیڑا کہے نا میں حق دے ہوں دی نماز چیک کرو تے جی دی نماز نبوی نہ نکلے تے انہوں تسی کہنا کل ہاتھو برہانکم ان کنتم صادقین یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین چوتھی گل سنو پھر میں اجازت چاہنا نہ توحید اندر خرابی نہ حدیث اندر خرابی نہ سارے بولو نماز اندر خرابی ساڑھے اہل حق ہون دی چوتھی دلیل ہے جے اور پیغام حق سننے والو ساڑھے اہل حق ہون دی چوتھی دلیل ہے جے نہ توحید اندر خرابی نہ حدیث اندر خرابی نہ نماز اندر خرابی تے نہ اللہ دے ذکر اندر خرابی اچھی بولو حضرت بیاک زبان ہو کے اسی ذکر سے خرابی کیتی جنہیں نہیں کیتی ہو بولے ذکر سے خرابی کیتی بیا کیے اللہ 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 ایک ہی ایک ایڑی بخاری دا ذکر ہے اور تو انہوں بڑھنا پہلے ہو کتے منکا نہ ٹوٹ جائے ایک ایڑا طریقہ ہے حق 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 ایک ہی ایک نے ذکر کیتا ہے حق ہو دا اچھی بولو اسی توحید چ خرابی کیتی حدیث چ خرابی کیتی نماز چ خرابی کیتی ذکر چ خرابی کیتی گناہگار ہو مانگے بیمار ہو مانگے کم عقل ہو مانگے کم علم ہو مانگے لیکن الحمدللہ اللہ تیرا شکر ہے اسی توحید دے بھی پہرے دار اسی حدیث دے بھی پہرے دار اسی نماز دے بھی چوکی دار اسی ذکر الہی دے بھی پہرے دار اب میں نے چند دن پہلے نا کینیڈا تو ایک بچی نے ٹیلی فون کیتا میں نے آندھی ہے کاری صاحب اسی تاڑا جمعہ سننے ہیں ہر جمعہ سننے ہیں تے جیڑیاں تسی پڑھائیاں دس دیو میں پڑھنی ہیں تے میں نے میری ساس پتا کی کہیں دیئے میں باوضو بیٹھا مسیطے بیٹھا رات دا ٹائم جے اللہ نو میں عالم علیم علام مانتا جے سچی گل تو انہوں دسن لگا میں نے آندھی کاری صاحب میری ساس میں نے آندھی ہے کی پڑھ دی رہنی ہے لا الہ الا انتا سبحانک انی کنتو من الظالمین چھڑ ادنا تینوں کچھ نہیں لبنا جے منڈا لینے ہی تے ناد علی پڑھیا کر ایک قرآنی دعاواں چھڑوان دے جے لا الہ الا انتا سبحانک انی کنتو من الظالمین میرے پیغمبر دیاں دو حدیثاں نبی پاک نے فرمایا کسے بندے تے کو پریشانی مصیبت آ جائے رج رج کے دعائے یونس پڑھے اللہ دعائے یونس دی برکت دینا اپنے بندے دی پریشانی دور فرما دینا نادے علی کی اول تا آخر شرک میں تانوں سنا دینا نادے علی نادن علیین مظہر العجائب تجدہ اونن فی النوائب کلو ہم و غم سینجلی بے عظمتک یا علی یا علی یا علی یا علی علی نو پکارو علی عجائب دا مظہر ہے ہر پریشانی چ علی مدد کردا ہے تے ہر غم تے ہر پریشانی علی تیری عظمت دی وجہ تو دور ہو جائے گی یا علی یا علی یا علی یا علی ایک ایڑی بخاری چ ایک ایڑی قرآن دی آیت ہے ایک حدیث ہے الحمدللہ اہل حدیث ہو میرے چ ہزار خامیاں نے ساڑھے علماء چ کمیاں ہو سکدیاں نے پر اسی دین دے نا دے دکانداری کر دے ہوڑی بولے ہو ہوڑی اسی حجرے چ بہ کے درود کر دے اسی حجرے چ بہ کے ذکر کر دے اسی حجرے چ بہ کے دعاواں کر دے اب من کڑت دعاواں لوکاں دے مسلط کر دے جے قرآن دیاں ساریاں دعاواں یاد کر لیاں جے نبی پاک دیاں سب دعاواں تانوں یاد نے وہ یہ ہو دیا دعاواں تے تسی تاں کڑو نا جے نبی پاک دیا دعاواں پڑھ پڑھ کے تسی تھک گیا ہو میں چند دن پہلے مرکزی مسجد اندر بیان کیتا ہے اوتھے میں صبح شام دی اذکار دے کے آیا آج میں تو آڈے واسطے ایک تحفہ لے کے آیا باہر ساتھی کھڑا ہوئے گا
دعا کرو اللہ زبیر شاکر صاحب نو صحت والی لمبی زندگی دے، اللہ دے دین دا دائی ایک مخلص انسان گو کہ وہ اتھے موجود نہیں لیکن میں انہاں دی محبت نو داد دینا، اخلاق نو داد دینا، اس طرح دے علماء نال پیار کریا کرو، دعا کرو یا اللہ جڑے اپنے سینے اج دین تے حق دی تڑپ رکھ دینے اللہ انہاں دے مال جان اولاد دی خیر فرما دے۔ اے میں تو اڈلی تحفہ لے کے آیا 13 سالہ دور مکی دے 10 سالہ دور مدنی 23 سالہ دے اندر میرے نبی پاک نے درجنوں دعاواں پڑھیاں نے، انہاں درجنوں دعاواں جو میں 11 دعاواں اس کارڈ چکٹھیاں کیتیاں نے، 11 ذکر اس کارڈ چکٹھے کیتے نے جڑیاں انمول دعاواں بے مثال ذکر اے چمیاں گھنٹیاں جدوں ٹائم لگے نا فجروں بعد یا زوروں بعد یا عصروں بعد یا مغرب تو بعد یا ادھے دے بولو پاویں نہ پڑھے ہو جدوں ٹائم لگے یا جیب چ پا کے دکان تے لے جاؤ دکان تے بیٹھ کے ایک باری کھول کے پڑھ لو۔ میں تانوں اللہ دے فضل نہ پورے یقین نال کہنا نہ کالا علم چلے گا نہ جادو چلے گا نہ نظر بد آئے گی نہ شریکہ برادری دا شریکہ تانوں تہاڈے تک پہنچے گا نہ حسد پہنچے گا۔ ایک دفعہ پڑھ لیا کرو رب حفاظت بھی کرے گا، رب برکت بھی دوے گا، رب عزت بھی دوے گا، جے موت آ گئی تے رب تانوں بغیر حساب دے جنت بھی دوے گا۔ مسنون دعاواں پڑھو، ساڈا جرم ہے کہ اسی آنے نبی پاک دیاں دعاواں پڑھو۔ یار تسی میں نو دسو پیغام حق سنن آئے ہو اگلاس خالی پڑھایا پیغام حق تسی سنن آئے ہو میں نو ایک گل دا جواب دیو نبی پاک دے لعاب اندر بھی شفا تے نبی پاک دے والاں چ بھی جڑا منکر ہے وہ چپ رہے آپ دے والاں چ بھی پھر بولو آپ دے والاں چ بھی آپ دے پسینے چ بھی جس نبی دے لعاب چ شفا ہے جے سونے دے والاں چ شفا ہے جے سونے دے پسینے چ شفا ہے تے نور بھرے کلمے تے بول جس نبی پاک دی زبان چوں نکلے نے تے محدثین تے صحابہ نے انہاں نوں محفوظ کیتا ہے انہاں بولاں چ کنی شفا ہوئے۔ اور لوگوں اے دعاواں یاد کرو ساڈے بچے صبح شام دے اذکار نہیں پڑھ دے ساڑی میں کی محققانہ گفتگو کرا کی عالمانہ گفتگو کرا کی اصول بیان کرا کی استدلال کرا کی استنباط کرا بچے نے گریجویشن کر لی ایم فل کر لیا پی ایچ ڈی کر لی افسر لگ گیا دکان تے بہ گیا صبح شام دے اذکار نہیں پڑھدا سون لگیا دے اذکار نہیں پڑھدا اینا چیزاں تے سکھاں نے عمل کرنا اینا چیزاں تے عیسائیاں نے عمل کرنا۔ لو میں گل مکدی مکانا صفحہ نمبر 7 تے دعا نمبر 7 1 2 3 4 5 ساڑھے 5 لینا چھوٹیاں چھوٹیاں صفحہ نمبر بھی 7 تے دعا نمبر بھی ہوڑی بولے ہو ہون تے گل ختم ہو چلی ہون تے بولو نا صفحہ نمبر بھی 7 تے دعا نمبر بھی اے پورے پیار نال تے پورے پار نال یاد کر لو زیرہ زبرہ میں لا چھڑیاں جے حوالے دے چھڑے جے ترجمہ کر چھڑیا جے اس دعا دے بارے نبی پاک نے کہتا کی فرمایا میرے بابے ہو اور میرے بزرگوں گل سنو دھیان نہ اے واحد دعا ہے تواڈے دین دے اندر اے واحد ذکر ہے تواڈے دین دے اندر جے دے بارے نبی پاک نے فرمایا ہے جیڑا بندہ ہے دعا پڑھدا رہندا ہے اللہ او دی ٹینشن دور نہیں کردا اللہ او دی ٹینشن نو خوشی اندر تبدیل کر دیندا ہے۔ تے گل ایتھوں شروع کیتی سی نری معافی ادھیاں دا دل نہیں کردا او میں ٹاپ کلاس شے منگنا یار کمال گل ہے برائلر کھان والے میں دیسی ٹکڑ پیا منگنا میں معافی تو اتے گل پیا کرنا نری معافی ویہلا مالکا تیرے بندے کی آندے اسی نری معافی نہیں لینی اسی گناہ بھی نیکیاں بناونے اسی نری پریشانی دور نہیں کروانی اسی نبی پاک دے فرمان دے مطابق اپنی ٹینشن نو بھی خوشی اندر تبدیل کرو لو ہے دعا یاد کرو ہاں نبی پاک نے فرمایا جڑا بندہ ذکر پڑھ دے اللہم انی عبدکا ابن عبدکا ابن امتکا ناسیتی بیادکا مازن فیا حکمکا عدل فیا قضاؤکا اسألکا بکل اسم ہوا لکا سمیت بھی نفسکا او انزلتہو فی کتابکا او علمتہو احدا من خلقک او استعصرت بھی فی علم الغیب اندک انت جل القرآن ربی قلبی ونور صدری وجلاء حزنی وزہاب ہمی
اللہ میں تیرا بندہ، اللہ میں تیرے بندیاں دا بیٹا، اے میرے اللہ میری پشانی تیرے اگے وے، میرے تے تیرا حکم چلدا ہے۔ اللہ میں تانوں انہاں ناماں دا واسطہ دے کے کہنا جڑے نا تسی نیکاں نوں سکھائے نے، جڑے نا تسی کتاباں چ اتارے نے، جڑے نا تہاڈے تو علاوہ کوئی نہیں جاندا۔ اگے گل پتہ کی ہے، انت جعل القرآن ربیع قلبی، اے میرے اللہ اس قرآن نو میرے دل دی بہار ہی بنا دے۔ اے دعا جڑا بندہ پڑھ دا ہے، صفحہ نمبر 7 تے دعا نمبر ادھے بولے تے کم از کم کنیا بندیاں تسی دسنی 7 نو کم از کم 7 نو دسو، مزہ دے تا ہے نا۔ صفحہ نمبر 7 دعا نمبر 7 تے جنہ بندیاں تک انشاءاللہ پہنچانی ہو بھی 7۔ نبی پاک نے فرمایا آج جڑا بندہ دعا پڑھو، گل سنو، کی چھلے کڑے تاگے ہمیں دائیں بائیں عیشائیں کر دے رہندے، اور نبی پاک دیاں 10 دعاواں پڑھو میرے نوجوانوں، اوے حوصلے کرو، اوے ہمت کرو۔ اے 4 کلر دا جڑا اشتہار چھپوایا ہے، کوئی عالم گجرالے تو آیا ہے، کوئی عالم لاہور تو آیا ہے، میرے جہاں ٹوٹیا پجا طالب علم فیصلہ آباد تو آیا ہے، بیماری دے باوجود آیا ہے۔ اور لوگوں اسی کسے تے ہٹ کرن نہیں آئے، اسی کسے دا دل دخان نہیں آئے۔ اے معاملہ حق و باطل دا ہے، اے معاملہ شرک و بدعت دا ہے، اے معاملہ جنت جہنم دا ہے، اے معاملہ رحمت تے لعنت دا ہے۔ توحید تے آ جاؤ، نبی پاک دی حدیث تے آ جاؤ، مدینے والے مرشد دی نماز تے آ جاؤ، تے نبی پاک دے دسے ہوئے اذکار تے آ جاؤ۔ وقت اجازت نہیں دے رہا، ورنہ میں اللہ دے فضل دے نال غلستان محمدی دے جڑے اذکار نے نا، انہاں جو تواڈے واسطے 11 موتی لب کے لے آیا، تے جے میں 11 ہی سنائے نا تے پھر انشاءاللہ دن دے 11 بج جانے۔ لہذا میں آندے نا دیگ چوں دانا ہی چکھی ہے تے دیگ دا پتہ دانا تانوں دکھا دیتا ہے، تے پسند آیا جے ذکر حدیث پڑھ کے سنان لگا۔ جدوں نبی پاک نے دعا دسی نا تے صحابہ کہنے لگے اللہ دے نبی جی اے دعا پڑھیے تے ٹینشناں جڑیاں نے خوشی تبدیل ہوندیاں نے۔ آپ نے فرمایا ہاں، فرمایا پھر تے دعا یاد کر لینی چاہیے۔ آپ نے فرمایا یاد بھی کرو تے اگے یاد بھی کرواؤ۔ جے میری بیوی نہیں نہ پڑھ دی، میری جوان تھی نہ پڑھ دی، میرا پوت نہیں نہ پڑھ دا ہے دعا، وہ دی وجہ ہے کہ میں نہیں پڑھ دا، انہاں کتوں پڑھنی۔ ہن میں سگٹاں پیواں تے میں کہاں میرا پوت مسواکاں کرے، انج نہیں ہوندا۔ میں صبح 10 بجے اٹھا تے میں کہاں میرا پوت تہجد پڑھے، انہیں کچھ نہیں پڑھنا۔ چلو ہن گل مکائیے، ایک کارڈ ہن میں لے کے آیا تہاڈے لئی 4 کلر ترجمہ شرجمہ کر دیتا ہے بہترین کر کے، تے میں تہاڈے لئی لے آیا ہاں، ادھر ویکھو، لے جاؤ گے؟ اوے پہاڑ نہیں کھڑنا، کارڈ کھڑنا ہے۔ ہجے بھی ادھے ہی بول دے ہو، لے جاؤ گے؟ اچھا تسی پتہ کیوں نہیں بول دے کہ مول صاحب کہتے ہیں نا کہ میں 10 روپے دا دینا ہے، مینوں تہاڈے 10 کوئی نہیں چاہیے۔ میں تو دل دی گل دساں، تہاڈے چوں ایک بندے نے نہیں پڑھ لیا نا، ایک پاسے 1 کروڑ پیا ہوئے، ایک پاسے ایک بندے دی پڑھائی پڑھی پئی ہوئے، رب دی قسم میں کروڑ روپے وال اکھ نہیں کراں گا، تیرا 1 دفعہ دا پڑھنا ہو سکتا ہے میری جنت دا ذریعہ بن جائے۔ کچھ نہیں چاہیے، نہ تہاڈے کولوں اعراب لگوائے نے، نہ تانوں میں کہا جاؤ کتاباں جو جا کے لبو، اعراب بھی لائے نے، حوالے بھی دتے نے، ترجمے بھی کیتے نے، پھر ماشاءاللہ کارڈ ماڑا نہیں پسند، پہلے کارڈ بھی چنگا ہے بھی نہیں کہ میں کہڑے پیسے لینے نے، اخباری کاغذ لا دوں نا، سونی شے تانوں سونے انداز نہ دتی ہے۔ ہن چھوٹی جی گل دسو، بھئی لے جاؤ گے؟ لے تے جاؤ گے، ایڈے سیانے تے ہے تسی۔ اگلی گل دسو پیٹی دی کیڑی تہہ چ رکھو گے، یا کیڑی الماری جی رکھو گے جو گھٹا پے گا صاف کر لیا؟ پڑھو گے انشاءاللہ؟ ہاتھ کھڑا کرے، ہاں کیڑا کیڑا پڑھے گا؟ یا اللہ جنہیں کونی انج کیتی ہے انہوں کچھ نہ دویں، میری کوئی دعا نہ قبول کریں۔ ہاتھ چکو میں ایک دعا کرا، انشاءاللہ انہوں پڑھ دے رہو گے؟ چلو میں نہیں کہنا ڈیلی پڑھو، جدوں موقع ملیا پڑھ دے رہو گے؟ یا اللہ جنہیں میرے ہاتھ چکے ہیں نا دلوں ہو کے، انہوں کعبۃ اللہ دے سامنے اللہ پڑھن دی توفیق دے دے۔ آج جو کلوئے چنگے رہو گے۔ میرا مدرسہ کوئی نہیں، میں چندہ نہیں مانگدا، پڑھو گے؟ اللہ انہوں نے مدینے پاک پڑھن دی توفیق دے دے۔ کئیاں دے ہاتھ نہیں آگے، ادھر ہاتھ نہیں نظر آ رہے۔
ہاتھ چکو میں ایک دعا کروں اللہ انہوں میدان عرفات بہ کے پڑھن دی توفیق دے دے ہاتھ لے کرو مرنا میں بھی ہیں تے مرنا نہیں تسی کتھے مرنا ویکھ لو دل نہیں کردا ہے گل کہن بھائی میں ہی مرنا تو ہی نہیں مرنا پر دعائیں کرو بھائی گل سنو اسی اپنی تقریر دا آغاز بھی دعا تو کیتا سی تے انتہا بھی کیونکہ دعا ہو العبادہ دعا ہی تے عبادت ہے جیسی زندگی سے دعا نہیں ہوتے اس بندے کی زندگی سے کچھ بھی نہیں جنہوں کلیاں بہ کے رب اگے رونا نہیں نہ آیا انہوں کچھ بھی نہیں آیا گلا کردہ پھرنا رب دعاواں نہیں سندا تینوں ترلا مارنا ہی نہیں ہوگا بار بار دعاواں پڑھو بار بار دعاواں پڑھو ایک واری دعا پڑھی ہے نہیں پریشانی نے ٹینشن خوشی بنی دوجی واری پڑھو تیجی واری پڑھو 10 واری پڑھو ذکر کثیر کرو کی کرو پھر پڑھو ذکر لو ہن گل تانوں میں کروڑ روپے دی دسن لگا توجہ کریو ساڈے چ خرابی ہے کہ اسی ذکر کثیر نہیں کردے کی کہنا ہے ایک دو واری پڑھنی ہے راسک صاحب آئے سن فیصلہ آباد تو چلو پڑھ کے ویکھ لو 3 دن چ کوئی پریشانی ٹینشن خوشی نہ بنی انہیں ٹھا کر کے مجھے فون کر دینا کہ مولوی وہ ٹینشن کہہ گیا ہے ٹینشن دے میری خوشی بنی نہیں حالانکہ گل خرابی پتہ کی ہے یہ نہیں کہنا کہ راسک صاحب دس گئے نا تسی پڑھ کے ویکھ لئیے پڑھ کے رب نے کہنا وندے ہی رہو پھر دوائی لے کے آؤ نا ڈاکٹر کو تے کہا کرو چلو امی نے کلیا سی ابو نے کلیا سی دوائی کھا کے ویکھ لینا وا شفا پینی ہے تے ذکر نال ہی پینی ایڈا تہاڈا یقین ہوے تے ذکر کثیر کرو ایک دفعہ گل نہیں بنی 10 واری 100 واری 500 واری 1000 واری میں مثال دینا اے کنے بلب لگے نے 1 2 3 4 5 6 7 8 تے 9 7 بلباں اندر روشنی نہ ہوے تے بلب 9-10 کر دیو بلب کثیر کر دیو کہ قلیل کر دیو روشنی پوری لینی ہوئے رزلٹ پورا لینا ہوئے 2-3 بلبانا گل نہ بنے تے بلب قلیل کری دینے کہ کثیر کری دینے پاجی بور ایتھے کنے فٹتے ہوندا ہے او بور پتہ نہیں کنے فٹتے ہوندا ہے 150 ٹھہرو جی 150 فٹتے بور کریے تے پانی نہ نکلے بور کثیر کری دے کہ قلیل کری دے اچھا بلب کثیر کر دے ہو سیانے ہو تے بور بھی سیانے ہو اگلی گل سنو بندہ بیمار ہو گیا ڈاکٹر کو ٹر گیا انہیں دے دیتیاں نے گوڑیاں نے بندہ سیدھا پترا نہیں ہویا پھر تسی کیپسول بھی لیندے ہو تے ٹیکا بھی دوائی قلیل کر دیو کہ کثیر اچھا دنیا دے معاملے بڑے سیانے ہو تے ایتھے ڈنڈی کیوں مارتے وہ ایدی بھی تعداد کثیر کرو ایک واری گل نہیں بنی 10 واری نہیں 100 واری 100 واری نہیں 200 واری نہیں آلو کوئی بھی نہیں جے بولے تسی ایتھے نہیں بول دے باہر جا کے ہی کرو گے رج کے پڑھو میرے بابے لا حول ولا قوت الا باللہ لکھاں دی تعداد پڑھو میں حوالے دا ذمہ دار ہوں حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ الطبقات ابن سعد اندر میں پڑھے ہیں الطبقات الکبرى ابن سعد سندے صحیح نہ پڑھے ہیں حضرت ابو درداء 24 گھنٹیاں کے سبحان اللہ و بحمدہ ہی 100,000 نے 1,00,000 دفعہ پڑھ دے سن کنی دفعہ حضرت ابو ہریرہ سبحان اللہ و بحمدہ ہی 12,000 دفعہ پڑھ دے سن تسی آنے چلو جی پڑھ کے ویکھ لینے ہیں ویکھنا کیجئے پورے یقین نہ پڑھو اعتماد نہ پڑھو تو انشاءاللہ کارڈ لے جاؤ گے نا جی انشاءاللہ وعدہ ہو گیا جی انشاءاللہ اچھا لے جاؤ گے پڑھو گے کہ کسی اور نہیں ادھر لاؤ گے اور یارانو لے کے کہے بابے کو لے کے جاندے کوئی کہے دربار تے لے کے جاندے کوئی کسی عرس تے لے کے جاندے تے تسی کسی نے کارڈ تے نہیں لا سکتے لو جی میں تانوں راز دی گل دے چلا اے کارڈ لے جاؤ باہر ساتھی کھڑے ہون گے تے کوئی بندہ تانوں آ کے کہے نا اج تو بعد پا جی پوت کوئی نہیں پا جی صحت کوئی نہیں پا جی برکت کوئی نہیں پا جی فلانی پریشانی انہوں کو گل سونا اے لے کارڈ اے پڑھ چھڑیا کر 24 گھنٹے جو 1-2 واری اللہ پوت بھی دے گا صحت بھی دے گا برکت بھی دے گا رب تینوں اپنی جنت بھی دے گا اللہ دے حضور میں دعا کرنا اے میرے سونے ربا سانو اپنی رحمت دے نال سارے ساتھیاں نو ملنے گے کارڈ جنہوں کارڈ نہ ملیا میری گڈی دے اگے آ جائے آگے مطلب کھلو جاوے آ کے تھلے نہ آ جائے میں ادو ہی گڈی ٹورا گا جدوں دے دیاں گا ٹھیک ہے سب نو انشاءاللہ ملن گے اے کام کرنے والے نے ساڈے اہل حق ہون دیاں کنیاں دلیلاں نے سارے بول بول تو میں پھر شروع کر دینی ہے جی کنیاں نے
اچھی بولو توحید چ خرابی کیتی حدیث چ خرابی کیتی اے نماز چ خرابی کیتی اے دعا تے ذکر چ خرابی کیتی اللہ سانو ایسے حق تے زندہ رکھیں اور ایسے حق دا پیغام نگر نگر گلی گلی کوچا کوچا پہچان دی اللہ توفیق عطا فرمائیں ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین ٹھیک ہے جی ٹھیک ہے کھبے سجے نہ ویکھیو بھائی دعا چاج نہ کرے آجے اللہ کو مزدوری لینی ہے کھبے سجے نہ ویکھیو میرے بچے ہو دھیان نہ دعا کرو پورے یقین نہ دعا کرو میرا مالک رد نہیں کرے گا آج وہ پیار دیاں گلاں ہوئیاں نے انہیں انشاءاللہ رد نہیں کرنا بہ جو میرے ساتھی نوجوان بہ جو دھیان نہ دعا کرنا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الاخر فلیس بعدک شیء وانت ظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وانت علی کل شیء قدیر یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک استغیث اے میرے اللہ میری جتوں تک آواز جا رہی ہے جنہیں جنہیں ہاتھ چکے ہے اللہ بیت اللہ دے حج نصیب فرما اللہ عمر نصیب فرما اللہ بیت اللہ دے طواف نصیب فرما اینا جو جد کل باپ نہیں ہو دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا جد کل ماں نہیں ہو دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ جدے پیارے فوت ہو گئے اللہ کروٹ کروٹ جنت نصیب فرما تے جنہ دے ماں باپ زندہ نے اللہ شفا عطا فرما بوڑے باپ نو شفا عطا فرما بوڑی ماں نو شفا عطا فرما اے میرے اللہ جڑے میرے بزرگ بیٹھے نے رات گئے تک میرے بزرگ تیرے دین دیاں گلاں سن رہے نے اللہ صحت والی زندگی عطا فرما ایمان والی زندگی عطا فرما بھائی زبیر شاکر صاحب دیاں محنتاں قبول فرما اخلاص قبول فرما اس مسجد نو قیامت تک آباد فرما ساڈا پیغام حق پروگرام قبول فرما علماء دا سنانا قبول فرما اے میرے اللہ زمزم پلا تے رج رج پلا زمزم پلا تے مکے صدقے پلا شم پلا تے مدینے صدقے پلا میدان عرفات دی حاضری نصیب فرما اللہ جنہ کو پت نہیں بیٹے عطا فرما کئی نوجوانوں دا بڑا ہی دل کرد ہے اللہ جد کو بیٹے نہیں اللہ اپنی رحمت دینا بیٹے عطا فرما پہنا نو ویر عطا فرما جڑے تیاں والوں پہنا والوں دکھی نے اللہ سکھی فرما تیاں والوں اکھاں روشن فرما پتہ والوں اکھاں روشن فرما سبنا دے گناہ معاف فرما اللہ سبنا دا آنا قبول فرما یار ایک بات دعا کرو ہندو نے جڑی کیتی ہے نا زیادتی شرارت اللہ ہندو دی شرارت دے منہ دے مار دے ساڑی فوج نو اللہ ہور جرت عطا کر مسلمانہ نو ہور جرت عطا کر اللہ ساڑھو توحید دی عزت عظمت واسطے قبول فرما اللہ ساڑھے گناہ معاف فرما اللہ جڑے مقروض نے قرضے ادا فرما اللہم احسن عاقبتنا فی الامور کلیہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ اللہم احسن عاقبتنا فی الامور کلیہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے زندگی رحمت والی دے دے تے موت شہادت والی دے دے جہنم تو بچا کے اللہ جنت عطا فرما دے اللہ جہنم تو بچا کے جنت عطا فرما دے تیرے بندے رات گئے تک تیرے گھر بیٹھے رہنے اللہ انہاں دا بہنا قبول کر سننا قبول کر اللہ انہاں دا آنا قبول کر آئی دے پروگرام دیا انہاں نو برکتہ نصیب فرما جہنم تو بچا کے جنت نصیب فرما اللہ اگر اج دے پروگرام کو کمی بیشی رہ گئی ہے سانو معاف کر دیو ساڈا پروگرام قبول کر کے ذریعہ نجات بنا دیو اللہ کوئی بھی خالی نہ جائے سب دے من دی مراد پوری کر دیو ربنا تقبل منا انک انت السمیع العلیم
جہنم تو بچا کے اللہ جنت دے دو، جہنم تو بچا کے جنت دے دو اللہ، زندگی شان والی دے دو، موت ایمان والی دے دو، زندگی رحمت والی دے دو، موت شہادت والی دے دو۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علیہ وسلم۔